شیطان الرجیم بسم اللہ الرحمن الرحیم جو امید کرنا تو سارے ٹھیک ٹھاک ہو سو اللہ پاک نے عز و ایمان چو سو تے اسا موجود ہاں اتھے سنبھل نے مقام پر تے تسا بیک گراؤنڈ چیک کر سکنے ہو کتنی سونی پہاڑیاں کتنا سونا ویو منگلا ڈیم نامی باقی بھی تسا تکی سکنے ہو تے ماشاء اللہ بہت خوبصورت جگہ وے تے اسا ہیا ایک فاتحہ نے سواب نال تساں کی اے ویو دسی چھوڑا ماسٹر صاحب نے تھے والد فوت ہوئے سن اتھے آئے اساں تے یقیناً تساں تکی سکنے ہو بڑا سونا ویو ہے ماشاء اللہ